شعلہ صاحب، ایدھر کی دیکھی جاندے کھڑے ہو کے؟ او یار، تینوں کنی واری آکھیا وا کہ ایتھے سپرے کر لے، امروداں نوں سارا کیڑا پے گیا۔ تہانوں سواد دا پتا لگدا تہانوں؟ کیوں نہیں پتا لگدا سواد دا؟ گلاں گھٹ کریا کر تے کم بہتا کریا کر۔ کچے ہی کھائی جا رہے ہو تسیں۔ کچے ہی کھائی جا رہے ہو۔ کیڑا لگ گیا سارا، آہ ویکھ۔ گل کرن والی ہا، نہ کھان جوگا نہ گل۔ او چودھری صاحب، ایہناں نوں پک تاں لین دیو، تسیں پہلوں ہی ڈیلا پایا ایہناں تے۔ ہالے ایہناں نوں ٹائم لگنا ذرا۔ ڈیلا پایا۔ نالے ایداں کچے امرود نہ کھایا کرو، سمارٹ ہو جاؤ گے، فائدہ۔ چودھری صاحب۔ کی حال کر دتا ایہناں دا؟ کی ایہہ حال کر دتا ایہناں دا؟ ایہہ باہر بنے ایہی ہوندے آ۔ باہر بنے؟ ایہہ لیلے نیں جیہڑے باہر بنے نیں۔ تینوں کی آکھیا سی سپرے کریں، کیتی کہ نہیں؟ اوہ منڈیاں دوجیاں نے کیتی آ، سانوں وی کدی لے جاؤ شہر اپنے نال۔ شہر اپنے نال؟ شہر ہور بڑے کم ہوندے آ۔ کی کم ہوندے تہانوں اوتھے؟ تسیں آپ، مینوں پتا لگا، اوہ چنگا لنگر کر رہے اوتھے جا کے یاراں دوستاں دے وچ۔ شہر کی گیا واں؟ نہیں، توں مینوں ایہہ دس ہاں کہ تینوں میں کہیا سی کہ گاں لے کے آئیں، پیسے تینوں پورے دے کے گیا واں۔ ایہہ کم تیرے کول ہوندا نہیں۔ اندر بجھی۔ لے آیا؟ گاں لے آیا سی میں۔ تے دسیا کیوں نہیں توں مینوں فون کر کے؟ میں اس لئی نہیں تہانوں دسیا کہ تہاڈے ڈر توں بڑی مشکل اگے لنگھی۔ نہیں، ہن ایہہ اگانہہ اسمان نوں جا کے لگن گے، فیر کٹو گے؟ ایہہ چوپنے نہیں تسیں؟ کی چوپنے اوئے؟ گنا چوپنا نہیں؟ آہ ویکھ، سارا کورا پے گیا بالن دے اتے۔ اوئے تینوں میں کنی واری آکھیا وا کہ آہ بالن چک کے، میں تینوں شہر جان توں پہلے کہیا سی کہ آہ بالن چک کے گھر پہنچا۔ ایہہ پہنچا دینا، تہاڈے منڈے دے عقیقے کرنے نا جدوں، نائی نوں ایہی دینا بالن، آپاں سکا لینا سارا گرمیاں دے وچ۔ عقیقے کرنے آ۔ مینوں وی شہر لے جاؤ، تہاڈی مہربانی۔ او تینوں شہر لے کے کیوں جاواں بئی، دس مینوں؟ چودھری صاحب، ساڈا وی گول برگر کھان نوں دل کردا۔ گول برگر کھان نوں دل کردا؟ ایتھے کم پورے ہون دے کوئی نہیں تیرے کول۔ ہوندا نہیں میں تہاڈے کول۔ مینوں پتا وا توں ہوندا نہیں میرے کول، بڑے چر دا واں۔ تے فیر سانوں وی لے جاؤ شہر کسے دن۔ شہر لے جانا میں شہر۔ ایداں ہی پھردے شہر وی تسیں۔ کیہڑی گاں لئی آ بئی؟ آہ اُرلی۔ واہ بئی واہ، ہے تاں بابا سوہنی آ۔ لاہو، میں کہندا تہاڈے نالوں وی گئی گزری نہیں ہے۔ لے بئی، پہلی واری کوئی کم بندے دا پتر والا کیتا ایہہ املی۔ نہیں نہیں، میں بندیاں نال پھرنا شروع کر دتا ہن۔ کنے دی ملی آ؟ چودھری صاحب، ایہہ بہت میں سستی لے کے آیا۔ کنے دی؟ 3.5 لکھ روپے تینوں میں دے کے گیا ساں۔ ہتھ سٹو، اینے دی لے کے آیا۔ ایہدے سستی کی ہوئی فیر؟ اوہ یعنی کہ گڈی گُڈی دا کرایہ وی اوہنے سر پا تا نا۔ گڈی دا کرایہ وی اوہنے سر پا تا۔ دیکھیا نہیں اوہنے، تہاڈے ول دیکھ کے منہ آؤں نوں کر لیا۔ او پٹھے پُٹھے کوئی پایا کر، تیری مہربانی، بھکھی بھان کھلوتی آ۔ پٹھے پاؤنا واں جی اوہنوں میں ہن ذرا، نویں نویں ہے نا جانور دے وچ، جو جانور رلدا وا فیر اداس تاں ہوندا وا، ہن تسیں آ گئے تاں دل لگ جانا۔ آہ نکی حویلی دا ایہہ حال آ تے پتا نہیں وڈی حویلی دا توں کی حال کیتا ہونا۔ تینوں میں کہیا سی ایہہ چھتاں ڈگیاں نیں بارش دی وجہ توں، بلایا مستری کہ نہیں بلایا؟ کل آ رہیا اوہ۔ کل آ رہیا، ویکھ سارے کم تے توں ادھورے چھڈے نیں۔ جیہڑے کم میں تینوں چھڈ کے گیا ساں پچھلے ہفتے، اوہ اونج دے اونج نیں، صرف اک گاں لیا کے میرے سر تے مار تی۔ آہ ہن تسیں آ گئے آ، سمجھو ہویا لے کم۔ چھڈو، بیٹھو تسیں۔ کتھے بیٹھو؟ بہنا نہیں؟ بہہ جاؤ۔ اوتھے بہہ، سامنے ہو۔ اوہو، تہاڈیاں لتاں لُتاں گھٹنیاں وا، کی ہو گیا تہانوں؟ لتاں لُتاں گھٹنیاں وا۔ آئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بئی شہرداری وی جیہڑی ہے نا، ہاں جی، ہاں جی۔ ایہہ کوئی سوکھی گل نہیں۔ سوکھی گل نہیں ہیگی۔ آہ پنیاں گھٹ ذرا۔ ایہہ کیہڑیاں پنیاں؟ آہ پنی، ہور کیہڑی پنی؟ چودھری صاحب، پنی تھوڑی تاں پلر وا۔ اوہ پنی آہ ہوندی ہے چودھری صاحب۔ اوہ گھٹ یار، اوتھے شہر چ بڑا ٹرنا پیندا وا۔ ایہہ گھٹن والیاں نیں کہ ڈانگاں کھان والیاں ایہہ؟ کی بکواس کر رہیا؟ چودھری صاحب، فیر ہی نہیں قابو چ آؤن ڈیا۔ اوہ تینوں پتا اوتھے نکیاں نکیاں گلیاں۔ ہاں جی، ہاں جی۔ نہ گڈی اندر وڑے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ پیدل ٹر ٹر کے اوتھے ساہ گھٹے پیا میرا۔ اوہو ہو ہو۔ پولوشن اینی اوتھے، دھواں، مٹی۔ پنڈ دی بہوں یاد آئی یار۔ اچھا جی۔ اوہ بڑی یاد آئی پنڈ دی۔ ایتھے وی بڑیاں تہاڈیاں یاداں وابستہ وا جی۔ تے ہور کی، بچپن ایتھے لنگھیا، کھلا ماحول، آہ درخت لگے، آب و ہوا تازہ۔ ایتکی جو تسیں گئے آ۔ ہاں۔ تے شوکی نے مگروں اوہ گلاں کیتیاں جیہڑا کوئی حساب نہیں۔ اوہنے کیوں گلاں کیتیاں بئی؟ اوہناں نے کتے سدیا ہونا تہانوں ختم تے۔ کی بکواس کر رہیا اوئے؟ اوہ کہندا، بھائی تیرے چودھری نوں میں ختم تے سد بیٹھا سی۔ میں کہیا فیر؟ بڑا شوکی پچھتایا، کہندا تیرا چودھری آیا تے 250 نان لگ گیا ساڈا۔ 250 نان لگ گیا ساڈا۔ تسیں نہ جایا کرو کتے آلے دوالے، تہاڈے گھر ہی ماشاءاللہ چنگی بھلی خوراک آ، اوہ کھایا کرو۔ آ لین دے ذرا شوکی نوں، میں پچھنا ہاں کہ کی کھا گیا میں اوہناں دا۔ چودھری صاحب، اوہ کہندے اک دیگ علیحدہ پکاؤنی پئی تہانوں۔ اور ٹریا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا ببلو، کی حال ہے؟ آ ٹھیک ٹھاک چودھری، توں سنا بئی۔ میں ٹھیک ٹھاک۔ ہور بئی، چل گھٹی جا یار، گھٹی جا۔ بئی کداں؟ اوداں ہی آ، 1.5 گھنٹے دا سفر تیرے ڈیرے تک۔ وجہ مینوں ایہہ دس، سموگ دی وجہ توں تینوں تاں نہیں کھنگ لگی ہوئی، جیہڑا دھواں شواں ہویا وا؟ ہے گلے چ ہلکا ہلکا کم۔ نہیں، نہیں۔ قہوہ شاوا پیا کر۔ ہیں؟ تیرا تے اپنا چاہ دا کم، اوتھے قہوہ شاوا بنا لیا۔ چودھری، ٹی وی ہے ایہنوں۔ ٹی وی رکھیا دکان تے آپاں، ٹی وی ویکھدے لوک۔ اوئے بے ہدایتیا، اوہ تینوں ٹی وی دا کہن ڈیا وا، ٹی وی۔ نہیں نہیں، ٹی وی نہیں، LCD اے میری دکان تے۔ اوہ کھنگھن والی ٹی وی اے تینوں، توں رپورٹاں اوتھے دکھا کسے نوں جا کے۔ اچھا، اوہ ٹی وی، ایہہ اوہ ٹی بی بیماری ہوندی آ، بیماری۔ اوہ تینوں ایہہ نہیں کہہ رہیا کہ 75 انچ دی توں ٹی وی رکھی آ۔ ہاں، نہیں نہیں، ماڑے بندے نوں ٹی وی کتھوں ہو سکدا؟ کداں؟ اللہ خیر کرے، چودھری دے نصیباں چ ہونا۔ او یار، بس توں ایہہ دس کہ کیویں آیا واں؟ ددھ لین آیا، ہور میں کیویں آؤنا؟ گاہک اگے میرے ہتھ دی چاہ پی کے نا، میں کہنا انج کر کے کتے دوڑاں لاؤندا سی۔ نہیں، ایہہ تے گل ہے وا بھائی۔ میں بس ایڈا اولمپک چ چل جاندا سی۔ ہن ددھ بہت ماڑا آ رہیا بھائی، بہت ماڑا آ رہیا۔ پتیلے ماڑا چوں کیویں آ رہیا وا؟ اگے پتیلے چوں ددھ چ مونہہ دکھدا سی، ہن پتیلے دا تھلا دکھن ڈیا ہوندا۔ اوئے، توں ہتھ مارنا تاں نہیں شروع کیتا اوئے؟ بابا جی، میں تاں تہاڈے لتاں نوں ہتھ مار رہیا۔ اوئے، ددھ دی گل کرن ڈیا واں۔ بکواس کردا۔ میں ددھ ایہدے کولے لے کے جانا، جدوں انج کر کے دھار پاؤندا وا نا، موڈھا کین بعد چ کردا، ددھ پہلوں باہر چھڑپا مار کے آ جاندا۔ تیرے سامنے چوائی کریدی، ٹیرا ہنا اوس ٹائم توں۔ اوہ سامنے کردا، بالٹی تے نہیں نا میرے سامنے دھوندا ایہہ، میرے آؤن توں پہلوں ایہہ چوائی تے بیٹھا ہوندا۔ نالے گل سن لے ببلو۔ ہاں جی، ہاں جی۔ اس پورے پنڈ دے وچ تے نال دے پنجی پنڈاں چ آواز آ، ہاں جی، کہ چودھری دے ڈیرے توں ددھ خالص لبھدا وا، ایتھے پانی والی گل کوئی نہیں ہوندی۔ ہاں جی۔ کی مطلب، کون کہندا اے؟ ددھ تے میں کھڑدا تے پنڈ کداں تینوں کہی جاندا؟ ہور وی لوک کھڑدے آ تے میری چار پنج وڈی حویلی توں کوئی نہیں دیکھی ہوئی؟ اودھر تے میں جاندا ہی نہیں، ددھ تے میں ایتھوں لینا، اودھر حویلی چ میں کی گڈی کھڑی کرنی جا کے؟ میں اپنے منڈیاں نوں منع کیتا ہویا وا۔ کنہاں نوں؟ ایہنوں، کہ کوئی وچ ددھ وچ ہینکی پینکی نہیں کرنی اے، ایہہ خالص ددھ جاندا وا، جیہڑا میرے گھرے جاندا وا، اوہی تیری دکان تے آندا وا۔ او چودھری بکواس کردا، دیکھ نی ٹی بی ہوئی آ، پانی آپ پاؤندا ایہہ۔ سارے پیسے تے دوائیاں تے لگن ڈئے آ۔ او بھائی، کتے پانی نہیں پاؤندا میں، میں تے پانی پاؤندا ہی نہیں۔ میں تے ددھ پتی بنا کے دینا، مشہور دکان آ میری۔ میری ددھ دی پہلوں ملائی دری ورگی جمدی سی تے ہن ملائی پتہ ہی نہیں لگدا۔ ہن تے مکھی بہندی، اوہ وی ڈب جاندی، ایڈی ماڑی ملائی۔ دے ہاں جواب اس گل دا بھئی۔ بکواس کردا وا بڑا، تسیں ملائی وچھا کے تے سارا ٹبر لمے پئے ہوندے سی، دری ورگی۔ لیکن چودھری، تینوں اگے کدی کہیا نہیں اسیں، ایہدی شکل توں ہی لا لا، ایہہ کوئی ہیرا پھیری کردا وا۔ ایہہ کنی دیر توں ایہہ مسئلہ آن ڈیا، توں مینوں اج دسن ڈیا؟ ایہہ ہفتہ کو ہو گیا ددھ ماڑا آؤن ڈیا۔ ہفتہ ہو گیا وا؟ تے ددھ ماڑا کمبدا آؤن ڈیا تیرے ول۔ کمبدا نہیں آ رہیا، ہلدا آ رہیا۔ ددھ تے جمیا ہوندا سی کین چ، ایڈا سنگھنا تے گاڑھا ہوندا سی۔ اوئے ہن وی گاڑھا سی، توں اپنی دکان تے کو جا کے نقص۔ او ٹھہر اوئے، توں ایڈا جیہڑا کاہلا میرے توں وی ودھ پیا ہویا۔ گل کرن ڈیا نا اگلا۔ ہفتہ ہو گیا، سدھا سدھا الزام لاؤن دی کوشش کرن ڈیا۔ تیری گویا نا پرانا چک چک مت وجی آ۔ ہیں؟ تناں دناں دا، چونہہ دناں دا چکدا، توں پہلے دن چک لویں، تیری مت نہ وجے۔ چودھری، ایہہ جھوٹ بولدا ای بندہ۔ پیسے نقد دینے اسیں، کدی مہینے توں اک دن نہیں ٹپن دتا۔ تیہاں دا مہینہ ہووے، 29 نوں دے دی دا تے 29 دا ہووے، 28 نوں دے دی دے پیسے۔ یار، دینے نہیں سی توں، اللہ واسطے لے جانا۔ اوئے، ہولی گل کر اوئے۔ چودھری، اک منٹ ٹھہر۔ او کی اوئے؟ میرے، توں کداں چنڈاں نوں راہ بناؤن ڈیا واں، توں لڑائی کر رہیا۔ بھائی، میں پیسے دینا، میں کین مار کے گھگھر کھول دینا تیرا۔ ایتھوں چودھری ڈیرے توں خالی چل جائیں گا توں؟ نہیں، میں ایتھوں کوئی ددھ لے کے جاؤں، میں خالی کیوں جانا؟ لت پھڑا، لت پھڑا اورے۔ تمیز نال گل کر۔ یار چودھری، گھٹن لگا یار۔ چودھری، گھٹن لگا واں میں؟ تیرا یار آں میں؟ چودھری صاحب، اورے پھڑاؤ تاں سہی۔ سروں مینوں پھڑا۔ گلاں توں ایہہ چودھری لگدا کسے ویلے بھئی۔ نہیں، توں گل ہی غلط کرن۔ او یار، بچپن توں ایتھے رکھیا، میرے ابے تک ایہنوں پالیا وا۔ بس اوہ تینوں پتہ تے ہے وا، فیر نال نال جوان ہویا وا۔ اوہ نال نال جوان ہویا تے ہن ہتھیں بہوگا چودھری تہاڈے؟ کاما کاما ہوندا وا، چودھری چودھری ہوندا وا۔ توں ساڈے ڈیرے دی گل چ نہ بول۔ ہیں؟ میں کہندا اوئے، توں ساڈے دوواں دی گل چ نہ بول۔ اچھا جی۔ تینوں میں کنی واری آکھیا، حدوں ودھ نہ ودھیا کر۔ دیکھ جی، جتھے ہتھ لاؤندا نیل پائی جاندا تیرے، کڈا ایہہ رنگ چھڈن ڈیا۔ توں وی کم چھڈن ڈیا، گل سن میری۔ ہاں جی۔ کی گل آ بھئی، کیوں تینوں ددھ سارا صحیح دیندا وا؟ اوہ ددھ صحیح نہیں دیندا بھائی، ددھ چ پانی بہت پاؤندا وا۔ اک تے ایہہ آ، اک اوہ کھوئے والے ددھ میرے کول لے کے جاندے، اگلے کہندے کھویا ہی نہیں بندا ایہدا۔ کھویا کیوں نہیں بندا ہیگا بھئی؟ اوہ غلطی تیری اے، توں صرف چاہ پکا، توں کھویا کیوں کاہتوں بناؤن ڈیا اوہدے نال؟ اوہ تے ددھ کاہندا نہیں۔ ہیلو۔ ددھ یار، اک منٹ، گل سن لے، ٹھہر اوئے۔ اک منٹ گل سن لے۔ چودھری صاحب، چودھری کون اے؟ تسیں ہو۔ تے گل کون کرے گا؟ تسیں کرنی اے۔ توں دس بھئی، کھویا کیوں نہیں نکلدا؟ کھل، چوکر، ونڈا ہر شے اوہناں نوں پانے آں۔ او چودھری، توں ایہدا واں، میں ڈھڈ چ کین مار کے ٹویا پا دینا۔ اوئے بکواس نہ کر اوئے۔ او بھائی، کیوں نہ کریے بکواس؟ چیز لینے، پیسے دینے آں، تمرتو دینے آں تہانوں اسیں بھائی، گاہک کولوں 10-10 کر کے لینے آں، تہانوں اکٹھے دینے آں۔ اوئے توں حد وچ رہ کے گل کر، توں صحیح کرن ڈیا اینوں پیر۔ اتوں لائٹ جا، او لائٹ جا بھائی۔ او گل سن میری چودھری، او میں یقین کر، مینوں پتہ نہیں سی لگنا کہ بہتا ہی پانی پائی جاندے آ۔ کتھے پانی پا رہے نیں؟ او ددھ چ پا رہے، ہور میرے سر چ پاؤنا میں شیمپو لایا۔ چوکر، ونڈا، کھل دسن تے ڈیا واں، ہر شے دے پیسے دتے۔ دس اوئے، پاندا نہیں رہیا توں کھل ونڈا؟ کتھے؟ کتھے کی پانا سی؟ میری روٹی چ پانا سی، اوہناں نوں پا کے دینا سی۔ اوہ تسیں ایہدے پیسے دے کے گئے سی؟ تے ہور کاہدے دتّے نیں تینوں؟ اوہ تاں میں کہیا چودھری صاحب نوں میں دسیا سی کہ میری خالہ دی کڑی دا ویاہ وا، مینوں دتے آ کہ جا کے ویاہ دیکھ آ۔ اوئے خالہ واسطے نہیں، کھل واسطے دتے سن تینوں۔ چودھری صاحب، میں تاں ایہی سمجھیا کہ تسیں کہیا لے پیسے، جا خالہ دے ویاہ چل جا۔ ہیں؟ اوئے تینوں خالہ نہیں کہہ رہیا ساں، کھل کہہ رہیا، کھل، چوکر، ونڈا، ایہناں واسطے کہیا سی تینوں۔ او بھائی، تسیں تے ایتھے رہندے، بعد چ لڑ لیو، پہلاں مینوں تے بھگتان کر دیو۔ توں کر بکواس، کر کی؟ ٹھہر یار اک منٹ۔ او ٹھہر کی ہوندا اے؟ یار، مینوں سمجھ ہی نہیں۔ توں چودھری نوں سدھا ہو رہیا۔ اچھا جی۔ او بھائی، میں پرسوں بلی نوں ددھ پایا وا۔ اوہ اک بندہ کہندا، "کی کر رہیا؟" میں کہیا، "بلی نوں ددھ پایا، دعا کرے گی۔" اوہ پچھے بلی بیٹھی سی، اوہ میرے نال گلاں کرن لگ پئی۔ میں کہندی، "میں دعا کھے کرنی اے، ایڈا پتلا پی کے میرے اپنے ڈھڈ چ پیڑ ہون ڈئی، میں تے آپ بد دعاواں دین ڈئی آں۔" لو جی۔ ایتھوں مینوں پتا لگا آہ گاہک میری دکان توں مڑدے کیوں آ۔ او بلیاں تاں شروع توں تہانوں بد دعاواں دیندیاں، ددھ تے کاہتوں پاؤن ڈئے تسیں؟ بلیاں دا جوٹھا مٹھا تسیں آپ کھا گئے۔ ایہناں دے گھر بلی آئی، اوہدے منہ چ پٹ، پورا ٹبر بلی دے مگر مگر۔ اوئے لت ہولی کھچیا کرو، تیری مہربانی آ۔ توں کسے چودھری وچوں ادھا کر دینا وا۔ بھلوان، کتھے ادھا ہونا؟ توں کیہڑا پیچاں والا چودھری ایں یار؟ کی ہو گیا تینوں؟ تے توں لت کھچی، اوہ کھرلی وانگوں تیرے ول آیا۔ او توں ساڈے چودھری نوں ودھ ودھ گلاں نہ کر، چک اپنا کین۔ اک ٹائم توں ددھ لینا ہوندا وا، تھوڑا توں ددھ لینا وا، ادوں گلاں تیریاں سن لو جنیاں مرضی۔ او بھائی، نقد دینے، ٹاں ٹکے دیاں گلاں سناؤندے، نالے اک ٹائم نہیں، ہفتہ ہو گیا، دو ٹائم ددھ کھڑن ڈیا میں۔ دو ٹائم آسے؟ ہاں جی۔ اوئے، دوجے ٹائم دے پیسے کتھے نیں؟ تسیں آپے کہیا سی کہ اک ٹائم ویچنا، دوجے دے بھاویں جداں مرضی کھائی پی جاویں۔ میں تینوں کدوں کہیا وا؟ بکواس کرنا ایں؟ تینوں میں جدوں فون کیتا، کنے پیسے ہوئے؟ اینے پیسے ہوئے، ایہدے دوجے ٹائم دے پیسے کتھے نیں؟ تسیں اک ٹائم دے پچھے، دوجے دے پچھے نہیں۔ میں کہیا چودھری کہندا ہونا کھا پی لوو۔ کھا پی لوو۔ توں مینوں کیوں نہیں دسیا وا؟ او تینوں تے دسدا تاں توں ایتھے ہوندا۔ او نالے تینوں دسدا تاں جے کوئی رولا پیندا، رولا تے پیا نال دے پنڈ۔ او کی پیا ایتھے؟ نالے لیٹ آیا توں۔ او لیٹ آؤنا سی بھائی، اوتھے پنچایت اکٹھی ہوئی نال دے پنڈ۔ او توں پھردا ہی رہنا وا۔ او پھردا نہیں، ددھ لین جائیدا بھائی۔ اوتھوں میں ددھ لیندا سی بھائی 10 کلو۔ اچھا۔ اوہناں نال گل ہوئی سی میری۔ تے اوہ جدوں میں ددھ لین گیا تے اوتھے رولا پیا، بندہ اکٹھا ہویا، اینا کتے جھگڑا۔ میں کہیا پتا نہیں میرے استقبال واسطے اکٹھے ہوئے کہ منڈا سوہنا آندا ایڈی دوروں۔ وڑ جا، اگے ہو جا، اگے ہو جا۔ اچھا۔ او بھائی، اوہ کتے پنچایت سی چوری دی۔ چوری ہوئی اے نال والے پنڈ چ؟ ہاں۔ ہوندیاں رہندیاں، دفع مار توں، اسیں چودھریاں کی کرنا؟ او دفع کیوں مار؟ او یار، لکھاں دا ڈنگر کھل گیا۔ چوراں دا وا۔ او بھائی، اوہناں دا لکھاں دا مال کھل گیا۔ تے کھلنا ہی سی، بے غوری نال پھردے ہون گے۔ تینوں کنی واری آکھیا، چوریاں ودھ گئیاں وا، اپنے مال ڈنگر دا دھیان رکھیا کر۔ رکھن ہی ڈیا۔ کی بکواس کر رہیا؟ تہاڈا خیال رکھی دا، اوہناں دا وی رکھی دا۔ ایہہ منڈا چڑھ چڑھ آؤندے آ، مینوں ایہہ لگدا نہیں کہ تیرے ہتھوں بچو گا۔ تیرے ہتھوں بچو گا۔ لو فیر جناب۔ کی بنیا؟ گل بننا کی آ بھائی؟ اوہ جیہڑی گاں دا میں ددھ لیندا سی نا، اوہ کتے ملازم نے پانی پونی ڈاہن گیا نہر توں، اوتھوں کتے گھیں ہو گئی۔ اوئے ہوندا ہی اے، بے رونقے جیہا، دفع مار چودھری، اسیں کاہدی ٹینشن لئی گئے اوہدی؟ سارے ڈنگر گھر آ گئے آ۔ اچھا۔ تے اک اوہناں دی گاں ہی گھر نہیں آئی۔ اوئے ہوئے۔ اوئے اینی اطلاع، توں اوتھے دا اخبار واں؟ اوئے میں ددھ لینا بھائی، میں پیسے دینا۔ توں تاں مداری کرن ڈیا اوہناں دی، ہوئی اوتھے آ، توں سانوں آن کے کاہتوں دسن ڈیا؟ او تہاڈے کولوں مجھاں دا کھڑدا، اوہدا تے میں دہی لاؤندا واں۔ چاہ چوہ تے میں اوہدے ددھ دی بناؤندا۔ گل بھلا کی اے بھا جی؟ ہاں جی۔ ایہہ ساڈا کی ہوندا وا، اک وی مجھ نکل گئی، گاں نکل گئی، ہاں جی، تے سارا ہی نقصان تے اوتھے جیہڑا نا ہو جاندا وا۔ اچھا، تسیں وی تے منجے تے بہہ بہہ دیاں چولاں نوں کھچ پا دتی اے، تسیں وی اپنے مال ڈنگر دا دھیان رکھو۔ رکھیا وا، چار دیواری ایویں تھوڑی کرائی اے۔ ایہہ منجے دا وی حق بندا، 2 منٹ ساہ لوے تے اتوں اٹھیا کرو۔ سمجھ آئی نا؟ اک تاں نشہ پتر کر کے ستا رہنا وا، تینوں کنی واری آکھیا دھیان رکھیا کر۔ ویکھیا نہیں، نال والے پنڈ چ چوری ہو گئی اے پوری گاں دی۔ چودھری صاحب، آپاں چوکس رہی دا اپنے ڈیرے تے۔ چوکس رہی دا۔ چوکس کی رہنا وا، ہتھاں تے ہتھ وج رہے آ چودھری۔ اچھا۔ اوہ تے پتا ہی نہیں لگدا کیہڑا بندہ کم کرن آیا تے کیہڑا کم۔ اگے آ جا، اگے آ جا، توں ساڈے میرے اگے آ جا۔ سیانی گل سی، میں کہیا اگے ہو کے سن لا۔ سیانی گل تے میں کناں تے ڈورا واں۔ تے تینوں میں دس ہی دینی سی یار۔ تینوں کی ہوندا اوئے؟ تینوں ذرا دید لحاظ نہیں چودھری دا۔ چودھری۔ سن لو، سن لو، تسیں سن لو۔ ایہدا دماغ اگے پچھے ہویا، ایہدے کن پھڑا، ایہدا سارا کم لیول تے ہووے ذرا تھوڑا جیہا، فیر ایہنے صحیح ہونا۔ ایہہ پاسا گڈ ہونا۔ کی گل، چودھری دا پاسا نہیں رہیا؟ پاسا سوں گیا ایہہ۔ بیڑا جھٹ ہویا۔ او بھائی، آپس چ بعد چ لڑیو۔ تہانوں ایہہ دساں کہ ہن مال ڈنگر وی بڑا مہنگا آؤندے آ۔ واہ بھائی، ہن تے یقین کر لے، ماڑی توں ماڑی مجھ ایہہ ہجے میں پچھلے دناں 3.5 لکھ دی خریدی اے۔ تسیں ایہہ ویکھو، تہانوں دکھ ہوندے آ نا کہ مال مہنگا ہو گیا، بہت مہنگا لیاندی آ۔ بالکل۔ ہاں جی۔ تے جنہاں دی کھل گئی، اوہناں نوں کنا دکھ ہوندے آ۔ توں بھانجا اوہناں دا کہ اپنی گل وی کر لا۔ اوئے اپنی گل کداں کراں؟ میری گل دی وجہ اودھر جان ڈئی آ، ددھ میں لیندا سی اس گاں دا۔ میں کہندا سوہنی گاں کتے ہے، انج کر کے کھلوتی ہونی، لگنا کہ اوئے ہوئے پھلاں والا درخت آ، ایڈی سوہنی لگدی۔ ویچدا توں چاہ واں، تعریفاں گاں دیاں کری جان ڈیا توں۔ تے ددھ اوہدے دی وی میں چاہ بناؤنا واں۔ ایہہ تاں گل ہے وا کہ بھائی، مال دا نقصان، مال دا نقصان نئیں برداشت ہوندا۔ تے بھائی ہن اوہناں نے ڈیوٹی لائی اے میری۔ اچھا۔ اوہناں کہیا توں تھاں کتھاں جانا واں، اوتھوں چکدا ددھ میں۔ نئیں توں تھاں کتھاں جانا، توں چاہ والا کہ بلا واں توں؟ او توں کی اے؟ توں میرے منٹ بعد اگے آ جانا یار۔ ایہہ گل ایتھے بہہ کے نئیں ہوندی، اوہ ڈوراں وا کناں توں۔ او یار تیرے منٹ بعد اگے آ جانا میرے نال، انج لگدا جیویں کوئی لک دی کندھ کھڑی ہو گئی۔ بھائی، ایہہ تیرے ڈیرے دا ملازم آں کہ آہ چم چڑک رکھی آ توں، ہیں؟ نہ شکل۔ تینوں کی تکلیف آ بئی؟ ہیں؟ فیر بھائی اوہناں نے دتی آ مینوں اوس گاں دی فوٹو۔ ہائے۔ آہ واٹس ایپ وچ۔ اچھا۔ آئی آ مینوں۔ اوہناں نے کہیا بئی ایہدا نا دھیان رکھیں تے کتے نہ کتے ایہدا پتا کردا رہویں۔ ایہہ کتھے گا منیرے دا؟ ایہہ گاں ای چودھری ویکھ۔ میں چودھری اگے آ جا، اگے آ جا، مینوں ویکھ لین دے ہاں۔ ایہہ آہ گاں وا چودھری، ویکھ کداں کڈی سوہنی لگدی کھڑی۔ ہائے ہائے ہائے، کڈی سوہنی بھج شینہہ جوان گاں وا۔ میں کہندا اوہدے متھے تے رنگ کڈا سوہنا لگا۔ اے لے، توں ویکھ لے، توں ویکھ لے، توں ویکھ لے۔ یار جانور سارا دن اسیں رہنے آں کہ توں رہنا؟ اوئے توں کیوں لائی آ؟ تے میں تیرے بڑے دن ہو گئے تیری مالش کیتیاں نوں۔ چودھری، آپاں دوویں جیہڑے نا، میں اکٹھا ای جوان ہویا تے توں اکٹھا ای پلے آ۔ ہیں؟ اکٹھا ای پلے۔ بدتمیز۔ تے چودھری تیری مہربانی، تیرے کول وپاری آؤندے جاندے رہندے آ، توں وی دھیان رکھنا ایس گاں دا۔ عزت نئیں رہندی اپنے پنڈ آلیاں دی۔ نئیں تیری عزت کاہتوں رہندی؟ پنڈ آلیاں دا رولا، توں ایویں اپنی عزت لئی پھرن ڈیا۔ تے میں پنڈ چ نئیں رہندا؟ آہ ویکھی ویکھی نئیں لگدی تینوں؟ لگدی تاں مینوں وی دیکھی دیکھی جیہی آ۔ ایہہ اوہی آ جیہڑی توں لیا کے اوہ سامنے کھڑی کیتی۔ ہیں؟ ایہہ اوہی نئیں؟ او چودھری، اوہی گاں وا ایہہ تے۔ اوئے آہ تے اوتھے اوہ جیلے دی گاں وا۔ اوئے ایہہ کداں آئی ایتھے؟ اوئے ہفتہ ہو گیا، اوہ تسیں بنھی آ۔ اوہ پنڈ دی نک وڈھا تی چودھری۔ اوہ کی فائدہ ہویا؟ میرے ہتھ داتری سی، میں نک وڈھا دتی؟ اوئے ہفتہ ہو گیا گاں دا رولا پیا، میں تینوں ای آکھیا، ہیں، کہ اوہناں دی گاں کھل گئی، توں کہیا پتا نئیں کنے، ایہہ مینوں باہروں ای ددھ پا کے موڑ دیندا سی۔ ذرا میری گل سن، توں تاں مینوں آکھیا میں 3.5 لکھ دی گاں لے کے آیا واں۔ ہیں؟ ایہہ گاں کتھوں آئی اے؟ گاواں پھرن ترن گئیاں نا باہر، اوہناں دے نال آپے ای آ گئی۔ میں کہیا شاید ایہہ وی اوہناں دی۔ گاواں پھرن ترن گئیاں، توں کبوتراں دا جال لایا سی کہ نال پھرن تر کے آپے ای آ گئی آ؟ گاں نوں تاں اپنے راہ دا پتا ہوندا وا۔ آہ ہفتہ توں نئیں رہیا، تیری وجہ توں ایہنے گاں بنھ لئی لیا کے، ہیں؟ گاں بنھ، اوہ چوری دی گاں توں لے کے آیا اوئے۔ اوئے ہوئے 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 ہوئے، میرے کول چوری ہو گئی۔ ہیں؟ ایہہ ہفتہ ہو گیا، تینوں ہن سوچ آؤندا ای؟ اوئے گل دسو مینوں۔ ایتھوں تاں چھڈ۔ کیوں؟ گلا دکھدا یار۔ کیوں گلا دکھدا؟ توں سویرے بانگاں دینیاں وا۔ او مینوں انج ای لگدا ہتھوڑا میرے اتے رکھتا۔ ہتھوڑا تے کجھ لگدا، مینوں گل دس۔ آہ تے گاں چوری دی آ، اوہ 3.5 لکھ کتھے؟ چودھری، توں چھڈ دے، میں تینوں دساں۔ دس، ہاں، ہن دس۔ چودھری، اک بندہ بڑا پریشان سی یار۔ تیرے توں زیادہ کیہڑا پریشان اے؟ اوئے چوری دی گاں بنھی، فیر سکھ چ بیٹھا توں۔ تینوں کی پتا کسے دا درد کی ہوندا؟ کی ہویا کی آ؟ چودھری، اک بندہ میرے کول دیکھیا نئیں گیا۔ ہویا کی اس بندے نوں؟ اوہنے کسے دے پیسے دینے سی، اوہدی جگہ تے میں دے دتے۔ کاہدے پیسے؟ اوہ جوئے چ ہریا سی۔ جوئے دی اے۔